پاک صحابہ دا میری جند تے جان صحابہ ہے میری جند تے جان صحابہ ہے تقریر موگی آخری جملے دے بنداری دس بو دیو پتہ لگے شیر پنجاب صاحب ماشاءاللہ تسی جاگ دے پہ میں نوکر پاک صحابہ دا میری جند تے جان میری جند تے جان صحابہ ہے میری جند تے جان صحابہ رب پاک جنا تیرا جیے تیری کیوں کر شکوہ بازیے قرآن جنا دا قاضیے قرآن جنا دا قاضیے او عالی شان صحابہ ہے او عالی شان صحابہ ہے میں نوکر پاک میں نوکر پاک میں نوکر پاک میں نوکر پاک بولو نہیں تے میں مٹھوں تقریر شروع کر لینی میں نوکر پاک میں نوکر پاک صحابہ دا میری جند تے جان سگا قربان میں ساٹھ دیارا تو ان چونہ پنجم بارا تو قربان میں ساٹھ دیارا تو ان چونہ پنجم بارا تو ایک لکھ چکاڑی ہزار تو ایک لکھ چکاڑی ہزار تو او عالی شان صحابہ ہے او عالی شان صحابہ ہے میں نوکر پاک صحابہ دا میری جند تے جان صحابہ ہے اللہ دا قرآن فرمایا